یا نساء النبی لستن کأحد من النساء كأحد من النساء إن اتقيتن فلا تخضعن بالقول فيطمع الذي في قلبه مرض وقلن قولا معروفا. قال النبي صلى الله عليه وسلم ما بين بيتي ومنبري روضة من رياض الجنة. آقا دے پسینے نو اما عائشہ نے صاف کیتا. آقا دے پسینے نو اما عائشہ نے صاف کیتا. تائیوں عائشہ دی چادر دا تائیوں عائشہ دی چادر دا مہکار برا سونا. عرشاں تو مولا نے لوکو دیتیاں گوائیاں نے. عرشاں تو مولا نے لوکو دیتیاں گوائیاں نے. میرے سونے دی بیوی دا کردار بڑا سونا. جڑا ماں مندہ اچھی آواز نہ کہے سبحان اللہ. میرے سونے دی بیوی دا کردار بڑا سونا. حضرات ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑھائی یکتائی تنہائی وحدانیت الوہیت ساری کائنات دے بادشاہ شہنشاہ دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید. نحن اقرب الیہ من حبل الورید واللہ المستعان علی ما تصفون انہ علیم بذات الصدور. وہ اللہ پروردگار دی ذات جنہیں توانو تے منو آج پھر ایک دفعہ خطبہ جمعہ دے اندر جمع کیتا ہے. اللہ نے بیٹھن دی توفیق عطا فرمائی ہے. میں دعا کرنا اللہ ساڈا سب دا ایتھے جمع ہونا اپنے دربار اندر قبول فرمائے. اسی طرح اللہ پاک جنت دے اندر بھی کٹھیاں فرمائے. اللہ جمعے تو بعد نکلن تو پہلا ساڑھے کبیرہ سگیرہ گناہوں نو معاف فرمائے. دن دے سیام رات دے قیام اللہ اپنے دربار اندر قبول فرمائے. ایک رمضان ہے عظیم مسلمان کلمہ پڑھے ہے نبی پاک دا. پھر جمعہ مسلمانہ دی عید دا دن ہوندا ہے. اللہ پاک ساڈا سب دا ایتھے بیٹھنا ساڈے دل دیاں نیک تمنا خواہشات نو پوریاں فرمائے. حضرات ازواج مطہرات ایکون نے اہل بیت نبی پاک علیہ السلام دیاں بیویاں. اللہ پاک نے نبی دیاں بیویاں نو عام عورتاں نالوں الگ اور عام عورتاں نالوں مقام اندر زیادہ عزت شان اور درجہ عطا فرمایا. نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں جڑیاں بیویاں نے نبی پاک تو بعد انہاں دا نکاح کدرے نہیں ہو سکدا. اللہ نے اس چیز دی اجازت نہیں دیتی. اور نبی علیہ السلام دیاں جتنیاں بیویاں نے یہ ساریاں مومنہ دیاں ماواں نے. اور جڑا ماں مند ہے ادب کرد ہے
او دا بیڑا پار ہوئے گا، جڑا ماں دا انکار کرے گا او دا مکمل اسلام اور ایمان مکمل نہیں ہو سکدا۔ جس طرح اسی آج ساڑھے بچیاں نو انڈیا دے سارے گلوگراں دے نام یاد نے، بڑے بڑے سنگراں دے نام یاد، بڑے بڑے ایکٹراں دے نام یاد، بڑے بڑے فنی لوگاں دے نام یاد نے۔ آج بدبختی اے ہے کہ ساڑھی اولاد نو نبی دیاں بیویاں ساڑھیاں ماما دی پہچان نہیں تے نام یاد نہیں۔ میں جڑے محکمہ تعلیمات نے تعلیم دین والے میں گزارش کرانگا جس نصاب دے اندر تسی انگلش پڑھا دے ہو تھے نبی دیاں بیویاں دا ذکر بھی کیتا جائے تاکہ سانو پتہ لگے کہ ساڑھیاں ماما دا نام کیے، اونا دی عزت کنی، اونا دا احترام کننا ہے۔ حضرت سیدہ خدیجہ، ذرا میں ہون بار بار نبی علیہ السلام دیاں بیویاں دا نام لینا تو سا رضی اللہ تعالیٰ عنہ کہنا ہے۔ پہلی بیوی سیدہ حضرت خدیجہ آکھو رضی اللہ تعالیٰ عنہ، دوسری بیوی سیدہ سودہ رضی اللہ تعالیٰ عنہ، تیسری بیوی نبی پاک علیہ السلام دی جنہ دا نام حضرت ماریہ رضی اللہ تعالیٰ عنہ ہے، چوتھی بیوی نبی علیہ السلام دی جنہ دا نام حضرت حفصہ، پنجویں بیوی نبی علیہ السلام دی جنہ دا نام ام حبیبہ، چھویں بیوی نبی علیہ السلام دی جنہ دا نام ماریہ ہے، ستویں بیوی نبی علیہ السلام دی جنہ دا نام سیدہ ممونہ ہے، نویں بیوی نبی پاک علیہ السلام دی سیدہ جویریہ، انہاں تو بعد میرے پیغمبر علیہ السلام دی بیوی سیدہ صفیہ، سیدہ جویریہ اور حضرت سیدہ امی عائشہ صدیقہ آکھو رضی اللہ تعالی عنہ۔ نبی پاک دی جڑی سیدہ عائشہ بیوی سی اے کمواریاں سن، باقی ساریاں شادی شدہ سن۔ نبی علیہ السلام نے نکاح فرمایا، میں تو انہوں نام سنائے نے، یہ تسی جمعے تو بعد اپنی اولاد نو سناؤ، یاد کرواؤ تاکہ ماں دی پہچان ہو جائے۔ اور اللہ پاک نے انہاں دا ذکر قرآن اندر کیتا ہے، بڑی محبت نال ہمہ تن گوش ہو کے بیٹھنا۔ میری دعائے اے 17 رمضان دا دن آن والا ہے، کل یا پرسوں 17 رمضان ہے، حضرت سیدہ امی عائشہ دی وفات دا دن ہے۔ توجہ کرنا، میں تو انہوں اپنی ماں دی پہچان کراما، یاد رکھیا جے جڑا اہل بیت دا منکر ہے اس دنیا دے اندر مسلمان نہیں ہو سکدا، او دا دائرہ اسلام نال کوئی تعلق نہیں۔ بڑی محبت نال سننا درا، نبی دیاں بیویاں مومنہ دیاں ماما اللہ پاک نے قرآن اندر انہاں دا ذکر فرمایا ہے۔ اللہ دے قرآن وال بڑی محبت دے نال غور کریا جے اور ہمہ تن گوش ہو کے بیٹھنا، اللہ توڑا سب دا بیٹھنا قبول فرمائے۔ عزیزان من میرے مسلمان ویرا، رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے اللہ نے سینے تے قرآن نازل فرمایا۔ مالک کائنات فرمان دینے خالق کائنات دا قرآن سنیا نے فرمایا، یا نساء النبی لستن کا احد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبه مرض وقلن قولا معروفا۔ فرمایا نبی دیو بیویو تسی عام عورتاں دی طرح نہیں دے، تسی آلہ دے، تسی بڑیاں اللہ دے قریب عورتاں دے۔ فرمایا تسی اپنے پردے دا خیال رکھیا دے اور اپنی آواز نرم رکھیا دے۔ نرم لہجے نال اللہ نے نبی دیاں بیویاں نو سمجھاندیاں کائنات دیاں مومنہ عورتاں تک ایک پیغام دیتاوے۔ سمجھا اللہ نبی دیاں بیویاں نو رہنے کہ ساری امت نو انہاں نو نمونہ بنایا۔ نبی دیاں بیویاں نو ساڑیاں بہناں واسطے، ساڑیاں بیٹیاں واسطے، ساڑیاں ماما واسطے۔
فرمایا کسے نال نرم لہجے نال گل نہ کریا جے کتے او دے دل دے اندر اے قرآن دا ترجمہ پیا پڑھنا کتے او دے دل دے اندر تواڈے واسطے محبت جیسی مرض نہ بیٹھ جاوے فرمایا اگلی گل ترجمہ فرمایا جیڑی بھی گل کرنی صاف گل کریا کرو جھوٹ نہ ہووے گل دے اندر تے اگے میرے آقا علیہ السلام دے سینے تے اللہ نے قرآن نازل فرمایا آکھیا سونیا اپنیاں بیویاں نو کہہ دیو نا تسی آلہ جے پہلی گل ایوے دوسری گل ایوے فرمایا تسی اینا ساریاں عورتاں جو افضل جے تسا اپنے پردے دا خیال رکھنا تے اے تسا نرمی دے نال کسے نال گل بھی نہیں کرنے اور جیڑی بھی گل کرنی ہے صاف کرنی ہے اگلا ترجمہ فرمایا اپنے گھران دے اندر رہنا باہر نہیں جانا اپنے گھران دے اندر رہ کے زندگی گزارنی ہے تے اگلی گل میرے آقا فرمان دینے باہر نکلنا بن سور کے نہیں نکلنا یہودیاں جیسیاں عورتاں دیاں حرکات نہیں کرنیاں اگلی گل سنیا جے فرمایا وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ نماز قائم کرنا تے زکاة ادا کرنا تے اللہ تانوں ساریانوں بچانا چاہندا ہے اے قرآن دی آیت دا ترجمہ سنیا جے اور میرے آقا علیہ السلام فرمان دینے اے بندہ نوجوانوں اے گل سنیا جے آقا فرمان دینے بندہ اللہ دی قریب سب نالوں زیادہ اودو ہوندا وے جدوں بندہ سجدے دی حالت دے اندر ہوندا وے جڑوں مومن سجدے دی حالت دے اندر ہوندا وے عورت اللہ دے قریب اودو ہوندی جدوں اپنے گھر دی چار دیواری دے اندر رہندی ہے اللہ نے نبی علیہ السلام نے فرمایا آئیے میں جلدی دے نال آج بڑیاں اہم گلاں تواڈے دل تے لکھنا چاہنا وا اے مسلمانوں سنیا دے دارا اے مدینے دے اندر اے سارے میرے آقا علیہ السلام دے غلام میرے نبی سمیت مدینے دے اندر گئے نے انہاں مدینے دے اندر کاروبار شروع کیتا تے اللہ پاک نے مومنہ دے کاروبار تے تجارت دے اندر برکات دا نزول کر دیتا وے جدوں برکتاں پہ گئیاں نے تے انہاں عورتاں نے اپنے کڑے تے کاٹن اجڑے کڑے نے سونے دے کڑے اور اپنے کانٹے بنوانے شروع والیاں بنانیاں شروع کر دیتیاں نے مدینے دے اندر سونا عام ہو چکیا وے تے ساریاں بیویاں میرے مصطفیٰ دیاں آ جاندیاں نے آکے آندیاں نے سونیاں ایسانوں میں کنگن سونے دے بنوا کے دیو نا ایسانوں میں کانٹے لے کے دیو بالیاں سونے دیاں تے میرے پاک پیغمبر علیہ السلام نے جدوں اے گل سنیے آقا فرمان دے نے آج تو بعد 30 دن میں تواڈے قریب نہیں آواں گا آقا علیحدہ ہو جاندے نے اے ساریاں بیویاں نو چھڑیا تے میرے مرشد پاک علیحدگی اختیار کر لیندے نے میرے ابیرا توجہ کرنا دارا اے 29 دن آیا تے میرے آقا سیدہ حضرت عائشہ دے حجرے دے اندر آئے نے آقا فرمان دے نے عائشہ آج میں تیرے کول آیا مینوں یاد بڑی آ رہی جی تے سیدہ فرمان دیاں نے سونیا آج 30 دن نہیں ہوئے 29 دن ہو گئے نے تے میرے آقا مسکرا کے فرمان دے نے مہینہ 29 دا بھی آ جاندا وے اے میری عائشہ توجہ کرنا دارا اے جو امی عائشہ نو سامنے بٹھایا تے آقا فرمان دے نے عائشہ اگر تینوں دنیا دا مال چاہی داوے اگر تینوں زیورات چاہی دینے اگر تینوں پان واسطے کنگن تے سونا چاہی داوے اگر سونا دنیا دا مال تے تینوں نبی نو چھڑنا پوے گا تینوں اپنے خامد نو چھڑنا پوے گا میرے ابیرہ تے سیدہ دیاں کھامبر سگئیاں فرمایا اللہ دے پیغمبر منو سونا نہیں چاہی دا منو دنیا دا مال نہیں چاہی دا منو آمینہ دا لال چاہی دا صلی اللہ علیہ وسلم میرے ابیرہ اس واسطے میں کہنا لوگو
بار عرضی حراضی تے کریے شکر ربانا سو بار اسی ہاں راضی تے کریے شکر ربانا ساڑی بانڈ محمد آیا تے سرور دونا جہانا تے لوگ کرانو ہے لے کر جامن تے اٹھ بکریاں گائیں اسی کرانو لے کر جائیے تے حوضے کو سرداؤ سائیں جنہانو نبی پاک مل جاون انہانو دنیا دے مال دی لوڑ پہ سکدی نہیں پہ سکدی حضرت عائشہ صدیقہ ان سنیا جے ماں دا تعارف کیے عزیزان من آمیریا مسلمان میرا اس بات پر غور کرے آجے توجہ کرنا دارا سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ جنہ دا باپ بھی مسلمان ہے جنہ دی ماں بھی مسلمان ہے جنہ دیا بہنہ بھی مسلمان ہے سیدہ امی عائشہ خود بھی مسلمان نے توجہ کرنا دارا جوانی دے اندر قدم رکھے تے میرے پاک پیغمبر علی صلاۃ و سلام دی بیوی سیدہ فرمان دیا نے جدوں میں پہلی دفعہ جوانی دے اندر قدم رکھے پہلی بار میں نبی محمد نو ویکھے صلی اللہ علیہ وسلم اس تو بعد میں زندگی دے اندر کسے نو بھی ویکھنا پسند نہیں کیتا سیدہ امی عائشہ دی عمر 7 سال تے میرے آقا دے نال نکاح ہویا سیدہ دا جدو 10 سال دی عمر ہوئی میرے نبی علیہ السلام دی رخصتی ہوئی سیدہ 10 سال دی عمر تے آسمانہ تو جبریل میرے آقا علیہ السلام نو ایک تصویر لے آکے دیا کر داؤ آقا علیہ السلام فرمان دینے عائشہ اے بیخنا جبریل کھڑاوے تے تیریاں تصویرہ منو آج 3 دن ہو گئے نے تیریاں تصویرہ رمال دے اندر لے آکے منو جبریل بخاندہ رہا اللہ دے نبی دی اللہ نے توڑے واسطے ایس بیوی دا انتخاب کر لے آوے اے دنیا تے بھی توڑی بیوی ہے قیامت والے دن میں ختیجہ توڑی ایس عائشہ توڑی بیوی ہوئے گی اور میرے آقا علیہ السلام نے نکاح فرمایا اور سیدنا حضرت آقا علیہ السلام جس دن سیدہ امی عائشہ دے گھر دے اندر ہوندے نے تے میرے آقا علیہ السلام نو لوگ تحفے دیا کر دے اس دن جدوں سیدہ دے گھر دے اندر ساریاں بیویاں آئیاں کٹھیاں ہو کے آندیاں نے اللہ دے پیغمبر جدوں توانو امی عائشہ دے گھر ہوندے ہو انہوں توانو تحفے زیادہ ہوندے نے ساڑھے گھر نہیں ہوندے تے حضرت آقا علیہ السلام فرمان دینے فرمایا امی عائشہ حضرات کون اما عائشہ سنیا نے آقا فرمان دینے جدوں میں حجرائے عائشہ دے اندر ہونا ماں اس دن جبریل بھی آمداوے ایدے بارے گل نہ کرے آجے حضرت ایک دن جبریل آئے نے آکے آمدے نے اللہ دے نبی دی میرا سلام اپنی بیوی عائشہ نو دے آجے رضی اللہ تعالی عنہ
اے جنوں نوریاں دا سردار سلام کردہ او نبی دی بیوی سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ میرے ابیرہ توجہ کرنا دارا اے کون اما عائشہ صدیقہ وے جنہ دی عزت دے اندر اللہ پاک نے قرآن اندر 18 آیات نو نازل فرمایا جنہ تو 2210 حدیثاں مل دیاں نے بخاری دے اندر 54 حدیثاں جڑیاں امی عائشہ تو مل دیاں نے مسلم دے اندر 68 حدیثاں جڑیاں اما عائشہ تو مل دیاں نے میری ابیرہ توجہ کرنا دارا سیدہ عائشہ ایک سفر تے جا رہیاں نے تے میرے آقا علیہ السلام نال چل دے ہوئے جا رہے نے حضرت امی عائشہ دا ہار گم ہو گیا ہار گمیا میں تے میرے آقا علیہ السلام دے صحابہ ایک جگہ تے پراؤ ڈال لیا تیمم دا مسئلہ سنیا جے جدو ہار گم ہویا وے تے سارے ہار لبنا شروع کر دیتا وے میرے ابیرہ تے مسلمانہ دے ایک جماعت نے آکھیا ابو بکر اے تیری بیوی دی وجہ تو آج سانو پانی نہیں پیا مل دا اے تیری بیوی نے سانو تکلیف دے اندر پا دیتا وے آقا علیہ السلام اندر آئے نے اے مسلمانوں اے گل سنیا جدارا آقا علیہ السلام اندر آئے نے تے میرے پاک پیغمبر علیہ السلام دا اے حضرت ابو بکر اندر آئے نے تے میرے آقا علیہ السلام دا اے جو سیدہ عائشہ نے ہاتھ پکڑیا ہویا اے جو میرے آقا دے قدمہ دے اندر بیٹھیاں ہویاں نے اے مسلمانوں بیویاں دا نیک ہونا اے اللہ دی رحمت ہوندی دے اے جو قدمہ دے اندر بیٹھے ہویاں نے اور میرے آقا علیہ السلام دے کھولا کے حضرت ابو بکر نے حضرت عائشہ نو 3 حجہ ماریاں نے اے تیری وجہ تو مسلمانہ نے منو گل کی تھی آسمانہ تو آواز آئیے آکھیا ہوئے اللہ دے پیغمبر وحیدہ نزول ہویا ہوئے آکھیا اللہ دے پیغمبر اینا نو کہہ دیو نا صدیق نو کچھ کہنا نا صدیقہ نو کچھ کہنا اگر تو انو پانی نہیں ملیا مٹیاں تے ہاتھ لا کے نمازہ پڑھ لو میں اللہ تو اڈیاں نمازہ قبول کر لوانگا اے با امی عائشہ تیری عظمت تو صدقے جاما اے جدوں میں مشکل آن دیئے ساڑی ماں تے آسمانہ دا رب خودی بول پہندہ دے اے مسلمانوں جنہ دا تعلق رب دی ذات نال ہوئے اللہ کسے میدان دے اندر کانڈ نہیں جے لگن دینا اے امی عائشہ نو آقا فرمان دینے عائشہ سونی ہے جدوں میں تیری عزت گل آن دیئے رب خود بول پہندہ وے اللہ جبریل دے ذریعے بول پہندے نے میرے ابیرہ سنیاں دے درہ اے مادہ انکار کرنا والیا اے مانو کئی بد بخد گالیاں کھڑ دے دے حضرت عائشہ دا انکار کر دے نے میرے ابیرہ سنیاں دے درہ ایسے کنے مسائل نے جڑے سیدہ عائشہ نے ساڑھے تک پہنچائے نے آقا علیہ السلام دی کم عمر بیوی اللہ پاک نے اللہ کا دی زندگی نو ساڑھے تک پہنچانا سینا حضرت امی عائشہ تھوڑی آواز کھولے آجے حضرت امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ دی وجہ تو میرے ابیرہ توجہ کیسے مسائل عورتان دے حیض دا مسئلہ امی عائشہ صدیقہ نے بیان فرمایا میرے ابیرہ عورتان دے مخصوص ایام دے اندر عورتاں کھانا بنا سکدیاں نے ایک اللہ سیدہ امی عائشہ نے دسیاں نے عورتاں مخصوص ایام دے اندر اپنے خامد نو کھانا کھلا سکدیاں نے بچیاں نو دودھ دے سکدیاں نے مسائل امی عائشہ صدیقہ نے بیان فرمائے نے عورت حیض تو بعد جدو پاک ہونا چاہے تے اللہ پاک نے حضرت امی عائشہ دے ذریعے امت تک پیغام پہنچائے نے عورت پاک کمیں ہو سکتی ہے امی عائشہ دی وجہ تو پتہ چلے کہ آقا نو علم غیب کوئی نے امی عائشہ
ایشا دی وجہ تو پتہ چلے کہ آمینہ دے لال نے معراج دی رات اللہ پاک نو نہیں ویکھیا۔ ایسے کئی مسائل نے جڑے سیدہ حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ دے کولوں پتہ چلے۔ امی عائشہ نے بیان کیتا اگر عورت دے مخصوص ایام نے اور بیت اللہ دے طواف تو علاوہ اور سارا حج کر سکتی ہے عورت، اے مسائل سانو امی عائشہ نے دسے نے رضی اللہ تعالی عنہ۔ میرے ابیرہ توجہ میں گل مکدی مقامہ مسلمانوں آج اللہ دی قسم میرا بڑا دل کر داوے اے موضوع میں بار بار توڑیا چولیاں دی زینت بناوا۔ حضرت امی عائشہ توجہ کرنا غزوہ بنی مستلق دا موقع وے، آقا علیہ السلام نے پرچیاں پا لیاں نے جڑی بیوی دا نام نکل دا آقا نال لے جان دے۔ میرے ابیرہ آقا اپنیاں بیویاں دا خیال رکھ دینے۔ حضرات کئی علماء ایسے نے تین تین چار چار بیویاں کیتیاں 15 دن کاری نہیں ہوندے لوگاں نو دین سنان لگے نے۔ میرے بھائیو علماء کرام اگر بیویاں نو کیتا ہے نکاح کیتا ہے انہاں دا حق بھی ادا کرنا چاہیے۔ کئی بندے سعودیہ دے اندر 10 سال تو بیٹھے نے، 12 سال دبئی دے اندر، 12 سال سعود افریقہ دے اندر۔ اگر اللہ پاک نے بیوی نو مرد واسطے تسکین بنایا ہے اور مرد نو بھی بیوی دا لباس بنایا ہے، اتنی دیر رہنا اے شریعت دے مخالف ہے، اے معاملہ ٹھیک نہیں۔ اللہ پاک نے شیطان بندے دا دشمن ہے، اللہ پاک نے سکون بنایا ہے، انہاں دے قریب رہنا چاہیے۔ سنیا دے درہ میرے مصطفیٰ علیہ السلام نا جدو رکا پایا پرچیاں پائیاں نے حضرت سیدہ امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ دا نام نکل آیا۔ آقا علیہ السلام ٹور پہ نے رستے دے اندر توجہ کرنا درہ بڑی محبت نال سنیا دے درہ رستے دے اندر جس علاقے دے اندر پہنچے نے اللہ پاک نے فتح عطا فرما دیتی ہے۔ اور جدو فتح ہوئی ہے نا میرے آقا واپسی دا ارادہ کر لیا، واپسی دا ارادہ کر لیا۔ مسلمانوں سنے آمدے دارا جدو آقا واپس آئے نے مدینے دے قریب ایک جگہ تے آقا علیہ السلام نے پراؤ ڈالے آوے، جدو پراؤ ڈالے آگیا فرمایا تھوڑی دیر آرام کر لو، سفر ساڑا بڑا لمبا سفر۔ سیدہ امی عائشہ فرما دیا نے میں اپنی اوج دے اندر بیٹھیاں سن جڑا ہوز سینا، فرمایا میں نکلیاں ماں تے میرا جسم کام میں بہت زیادہ، میرے ابیرہ نرم وزن میں ایڈا کوئی نے۔ سیدہ فرما دیا نے میں نکل کے قضائے حاجت واسطے چلی گئیاں، جدو پرچی دے اندر میرا نام نکلیا سینا تے میں اپنی بہن اسماء بنت ابی بکر دے کول ایک سونے دا ہار لے کے آئی سا۔ اسماء مینو ہار دے دے، آج میں اپنے محبوب نال سفر کرنا چاہنی ہوں، مینو ہار بڑا سونا لگ داوے۔ اسماء میرا نام پرچی دے اندر نکل آیا، اے اللہ دی قسم با امی عائشہ اے نبی دیاں بیویاں تو میں جند جان قربان کر دے ماں۔ اے مسلمانوں جی میں اسی اپنیاں جمن والیاں دا ماما دا احترام کرنے اسی طرح نبی دیاں بیویاں ساڑیاں ماما نے اگر اسی جمن والیاں ماما دی خاطر اپنیاں جانا دے سکنے تے اسی امی عائشہ دی عظمت دی خاطر جانا دے نظرانے میں پیش کر سکنے ساڑی ماں سیدہ عائشہ کوئی کمی نہ اٹھ کے بکواس کرے سیدہ دے بارے میرے ابیرہ سی ایسیاں زبانہ خودی دے اندروں کھڑ دے مانگے میرے ابیرہ جڑی زبان ساڑی ماں سیدہ امی عائشہ دے اوپر تبرہ کرے گی میرے ابیرہ سنیا دے والا بڑی محبت نال بس میں ایک ہی پیغام دے مانگا نوجوانوں تو انہوں نے پتا ایسا گروہ گندہ ظالم لوگ دے جڑے امی عائشہ دے بڑے بڑے الزام آج بھی لاندے دے
اے نہ چھیڑو ہمیں ہم ستائے ہوئے ہیں مقدمے ہزاروں اٹھائے ہوئے ہیں اے بڑی ذلت اٹھاؤ گے اگر زبان ہم نے کھولی اے ساڑیاں ماما دے بارے کوئی تبرہ کرے ایسے لوگانوں دنیا تے اللہ بھی ذلیل کرے گا اسی انہوں میں چھڑاں گے کوئی نہیں جڑا سیدہ امی عائشہ تے تبرہ کرے گا اور لوگوں اے او عائشہ وے جڑی جنت دے اندر زندگی دے ایام بسر کر دیئے جدے بارے آقا فرمان دینے ما بین بیتی و ممبری روزہ من ریاض الجنہ فرمایا میرے ممبر تو لے کے امی عائشہ دے حجرے تک جنی جگہ اور جنت دا رب نے حصہ بنا دیتی ہے اور جڑی جنت دے اندر کھانا بناوے تو او دیتے زبان درازی کرے اور جڑی جنت دے اندر مصطفیٰ نال زندگی گزارے تو او دی زبان دے بارے زبانہ چلاوے اور جس ماں عائشہ نو جبریل آسمانہ تو سلام پیش کرناوے تو اس ماں دے بارے بکواس کردہ پھر سنیا دے میرے ابیرہ سنیا دے امی عائشہ انج ہار پایا فرمان دیا نے میں قضائے حاجت واسطے گئی ہوں تے جڑا میرے آقا دا کافلہ وے اوتھے میرا ہار گریا میں واپس آ کے ہار لبن واسطے ٹور گئی ہوں تے سارا کافلہ مدینے وال جدو روانہ ہو گیا وے میرے ابیرہ فرمان دیا نے تے میں آئیاں میرا حوض کوئی نہیں جدے اندر میں بیٹھیا کر دی ساؤں میرا وزن تھوڑا سی عمر تھوڑی سی صحابہ نو ایسی کے اندر بیٹھیاں ہویاں نے فرمایا میں انج درخت دے نال ٹیک لائیے تے میں بیٹھیاں تے منو نیند آ جام دیئے سیدہ فرما دیاں نے پیچھے حضرت صفوان آرے نے تے آکے منو بے کے ہم دینے انا للہ و انا راجعون فرماتے نے انہاں منو سواری دیتی ہے تے میں صفوان دے نال انج سواری تے بیٹھیاں تے صفوان نے منو رب دی قسم اونے میرے بل ویکھیا بھی کوئی نہیں انج میں سواری تے سوار ہویاں میں مدینے وال جا رہی ہوں تے ایک مدینے دے اندر بڑے بڑے میرے مصطفیٰ دے دشمن نے میرے آقا دیاں مخالفتاں کرنے والے میرے ابیرہ توجہ کرنا دراؤ میرے آقا دے صلاۃ و سلام تے بڑے بڑے ظلم کرنے والے او دی ایک اکلڑی جان سی او دا دشمن سارا جہان سی نوجوانوں اینا دشمنیاں تو نہ گھبرایا کر ایسیاں دشمنیاں لینیاں چاہی دیاں نے جڑیاں اللہ دی توحید دی خاطر لیا جاون نبی دی رسالت دی خاطر لیا جاون اپنی امام دی حفاظت دے اندر اپنی امام دے دفاع دے اندر لیا جاون کروڑا ہاتھ کریاں لوانو تیارا جڑا تاڑی مام دے بارے ایسیاں گلہ کرے میرا کلیجہ پھٹ دے جدو امی عائشہ تے آج بھی کئی لوگ الزام دراشیاں کر دینے اسے نسل دے بچوں سنیاں دے داراؤ امی عائشہ صدیقہ سواری تے سوارنے مدینہ آگے آؤ مدینے دے اندر مستاؤ ایک مستہ نبی دا صحابی اندہ نعوذ باللہ ویکھو عائشہ صفوان دے نال آ رہی ہے ایدہ تغلط تعلق ہے صفوان دے نال انج لگ دا رستے دے اندر انہیں بڑے بڑے الزام لائے نے ایک مہینہ اوندیاں سار سیدہ امی عائشہ نو بخار ہو گیا سفر دی وجہ تو ایک مہینے تو بعد مستہ دے نال نکلیاں نے قضائے حاجت واسطے کران دے اندر بیت الخلابہ شروع مانداؤ انتظام کوئی نہیں تے مستہ دے نال سیدہ نکلیاں نے انج رستے دے اندر قضائے حاجت واسطے نکلیاں نے مستہ نو ٹھیڈا لگ گئے زمین تے گر گئیاں فرما دیا نے مستہ اللہ تے نو برباد کر دے وے بدبختاؤ
امی ایسا فرماندیاں نے ناؤ مستہ نبی دا صحابی بدر دے اندر جنگ لڑن والا مستہ نو کیوں بدعاواں دے رہی ہیں آکھیا بولیے ایسا تینوں پتہ کوئی نہیں مدینے دے اندر تیرے خلاف ایک کہرام مچیا ہویا وے مدینے دے اندر ایک قیامت برپا ہوئی ہے تیرے خلاف تے صفوان دے خلاف مدینے دے اندر پروپوگنڈا ہو رہا وے سیدہ فرماندیاں نے میرے پیرا تلوں زمین نکل گئی ایک مہینہ ہو گیا وے آقا علیہ السلام منو صحیح بلایا نہیں کر دے میں جدوں گل سنیے آقا علیہ السلام دی بیوی سیدہ اپنے گھر دے اندر آئیاں نے تے آکے مصطفیٰ نو کہندیاں نے سونیاں اے ازمان واسطے فرماندیاں نے فرمایا اللہ دے پیارے نبی دی میرا دل کر دے میں اپنے بابا ابو بکر نو مل کے آواں آقا فرماندے نے جا ٹور جاؤ تے سیدہ دیاں خبر سیاں جدوں بھی میں پوچھیا کر دی سم اپنے بابا دے گھر جانا تے میرے آقا منو اجازتہ نہیں دیا کر دے سن فرمایا کر دے سن ایسا میں تیرے نال جاواں گا میرا دل نہیں لگ دا جدوں نبی پاک نے آکھیا جا ٹور جاؤ تے میرے دل دی دنیا ویران ہو گئی میں تے مصطفیٰ تو علاوہ آج تک کسے نو ویکھنا میں گوارا نہیں کیتا جدوں بیوی محبت کرے اپنے خامد نال دل و جان تو بیوی نیک ہوئے اپنی جان تو زیادہ اپنے خامد دی خدمت کر دیجئے بیوی نیک ہوئے اپنی زندگی واسطے کام دعاواں کر دیئے اپنے خامد دیاں خیرہ منگ دیجئے جو میں تو پہلے کے جگہ تے میں بیٹھا جاؤں حافظ عدن صاحب بیٹھے میں نو ایک فون آیا میری بہن رو کے آمدی حضرت جی میرے خامد دے گردے خراب ہوئے نے دعا کرے آجے میں اپنے ٹیسٹ کروان جا رہی ہوں میرا گردہ میں آکھے میرے خامد نو دے دیو نا محبت ہوندی ہے وفا ہوندی ہے بیوی دی جدو بیویاں نیک ہوا تے اللہ خامد دے کاروبار اندر برکت فرما دیندہ دے امی ایشا نے جدو اپنے بابا دے گھر دے اندر آئیاں نے تے باپ صدیق نکرے بے کے قرآن پڑھ دیاں روئی جا رہے نے امی ایشا دی اماں ایک نکر دے اندر بیٹھیاں ہوئیاں نے تے آکے آندیاں نے بابا تُسی میرے محبوب نبی نو دسو تو اڈی ایشا انج دی نہیں فرمایا میری بیٹھی ایشا لوکاں نے کہنے باپ تے صفائیاں دے آئی کر دینے آکے اماں تُسی نبی پاک نو دسو نا تو اڈی بیٹی ایشا انج دی نہیں آکے اللہ تے فیصلہ سوٹ دے سیدہ امی ایشا مسلح لے آوے تے اپنے کر دیئے کنو کر دے اندر بیٹھ جام دیا نے مسلمانوں کسے عزتدار خطون تے الزام لگ جاوے اونا دیا نیندرہ اڑ جام دیا نے او تے رات رب دے سامنے رو رو کے ترلے پاندیاں نے اے میں کسے دی بیٹی تے الزام تراشیاں نہ کریا کر اے ماں باپ ساری زندگی دے اندر کسے نو مو وخام دے قابل نہیں جرین دے جدے تے اٹھ کے الزام لا دے میں سیدہ مسلح تے بیٹھیاں نے تے اللہ دے سامنے رو کے آمدیاں نے اللہ سونیاں اے ہائی کورٹ تے ناراض ہو گیا وے آج میں سپریم کورٹ دا دروازہ کھڑکا مانگی جتھو آدم می روم دے رے جتھو مانگ دے رے جتھے نبی یونس آکے روم دے رے جتھے ابراہیم خلیل اللہ روم دے رے جتھے اسماعیل زبیح اللہ روم دے رے آج میں او دے دروازے تھے آئیاں جتھے موسیٰ روم دے رے جتھے عیسیٰ روم دے رے جتھے مصطفیٰ روم دے رے نے آج میں او دے دروازے تھے آئیاں جڑا مالک کسے نو خالی نہیں موردہ جڑا دل دیاں آساں امیدانو سن لیندہ وے جڑا بادشاہ دلام دے راز جانن والا رو رو کے امدیاں نے میرا دن گزر گیا رو رو کے میری رات گزر گئی ہے بڑے بڑے منافقین دا پروپوگنڈا بڑے بڑے مسلمانوں پریشان کر دیندہ دے 30 دن گزر گئے نے تے میرے آقا علیہ السلام سیدہ
حضرت امی عائشہ دے گھر دے اندر آئے نے میرے ابیرا گل سنے آمدے دارا کدی علی نو پوچھ دینے علی تیرا عائشہ دے بارے کی خیال ہے کدی کسے نو پوچھ دینے عائشہ کی میں دی ایک دن ایسا آیا وے آقا علیہ السلام نے سارے صحابہ دی جماعت نو بیٹھا لیا آکے دسو میں عائشہ دے معاملے دے اندر بڑا پریشان جنی نبی نے محبت سیدہ عائشہ نال کیتی کسے نال نہیں کیتی مینو عائشہ دے بارے رائے دیو نا میرے ابیرا ایک بولن والا بولے آؤ لوگو ایک کون ہے جنہوں لڑ کعبے دا میرے نبی نے پھڑ کے منگے آؤ اللہ عمر دے دے یا عمر دے دے حضرت عمر کھڑے ہو جام دینے آکے آم دینے اللہ دے پیغمبر دسو اللہ نے توڑے سامنے تصویران لے آن والا کون ہے آکھے یا جبریل لے کے آمدارے آؤ فرمایا اللہ رشتہ کروان والا اور جیڑا توڑے چہرے تھے مکھی بیٹھانا پسند نہیں کردہ تے غلط بیوی دا انتخاب رب نہیں کر سکتا میرے ابیرہ آقا علیہ السلام نے سنیا فرمایا سونیا تُسی پریشان نہ ہویا دے آج تو بات جیڑا بولے گا نوجوانوں ساڑی جماعت دے اندر ایسا دلیر ایک بندہ بھی ہونا ضروری ہے ڈر پھوک بندے دی کوئی زندگی نہیں دے دلیر بندیاں دا نام ہوندہ دے وہ مرد نہیں جو ڈر جائے حالات کے خونی منظر سے اور جس دور میں جینا مشکل ہو اس دور میں جینا لازم ہے دین دی خاطر ڈٹ جایا کر بزدلانوں کوئی یاد نہیں جے رکھ دا دلیرام دا قیامت تک نام رہندہ رے علامہ احسان الہی ظہیر دا نام چمک رہے آوے جنہیں بڑے بڑے حکمرانہ دے سامنے جو چھاتی نو چوریاں کر کے اللہ دی توحید دا نغمہ گاندے رہنے بڑے بڑے ایسے علماء دلیر بنیا کر دین دے معاملے دے اندر سیدہ امی عائشہ صدیقہ دے بارے عمر نے گلہ کی تھیاں نے آقا چل دے کر دے اندر آئے نے 30 دنہ تو بعد سیدہ حضرت عائشہ دے گھر دے اندر میرے ابیرہ ماں آواز دین دی عائشہ نبی پاک باہر آئے نے سیدہ اندروں اٹھ کے چار پائی تے آئیاں تے میرے آقا بیٹھے نے تے میرے محبوب دا چہرہ ویندے نے کیسا مندر ہوئے گا 30 دن گزر گئے جو سیدہ نے میرے نبی دے بس زہا دے چہرے نو آکے ویکھے آؤ اکھاں برس گئیاں میں ترس گئی سا بس زہا دے نبی دا چہرہ ویکھن واسطے جو نظرہ ملیاں بن دیکھے فدا ہے ہر کوئی دیدار کا عالم کیا ہوگا جب زلف کا ذکر ہے قرآن میں رخسار کا عالم کیا ہوگا جو سیدہ آکے بیٹھ جان دیا نے میرے نبی دا ہاتھ پکڑیا وے میرے آقا فرمان دے نے ایسا گال سنیا دے مسلمانوں آقا فرمان دے نے ایسا اگر تیرے کولوں گلتیاں ہوئیاں نے تے رب کولوں معافی مانگ لے تے انج ہاتھ چھڑیا سیدہ ایسا نے تے اپنا چہرہ پیچھے کر لیا سونیا سارا زمانہ گلہ کردہ توڑی گل نے منو بڑی تکلیف دیتی ہے اللہ دے پیغمبر میں ایسا آج تک توڑے تو علاوہ کسے نو بیکھیا بھی کوئی نہیں فرمایا میرے سونیا ایسا تسی جڑی گل کی تھی سارے مدینے والے دیاں گلاں ایک پاسے توڑی گل نے میرا کلیجہ چیر کے رکھ دیتا میرے سونیا تسی تے میرے بچپنوں میں جام دے ہو توڑے تو علاوہ کدی کسے نو بیکھیا بھی کوئی نہیں تے میرے آقا علیہ السلام نو رو پہ سیدہ امی عائشہ ناؤ انج ایک دم پریشان ہو کے سیرتے ہو کے بیٹھ جام دیا نے تے میرے آقا علیہ السلام دی انج پیشانی تے پسینہ آیا میرے ابیرہ میرے آقا وال سیدہ امی عائشہ نے بکھیا وے میرے ابیرہ تے سیدہ داؤ رونا
رونا مک گیا پتہ لگ گیا وے کہ میرے نبی تے وحی دا نزول ہو رہا وے میرے ابیرہ توجہ کرنا وحی آئیے تے قرآن اللہ دا فرمایا قرآن دیاں ایتا آئیاں نے تے میرے اللہ نے سیدہ دیاں گوائیاں دیتیاں نے فرمایا قال سبحانک ھذا بہتان عظیم فرمایا میرے سونے جبریل آئے نے آکھیا سونے ایسا پاکے اے منافقان دا پروپوگنڈا وے آقا علیہ السلام دی طبیعت ناساد ہوئیے آقا دی بیوی جلدی نال اگے آئیے آکے اپنی چادر نال نبی پاک دی پیشانی نو صاف کیتا فرمایا سونے کفیت وحی والی آکھے ہمیشہ تیری عظمت تو میں صدقے جاواں میری حمیرہ اے میری عائشہ اللہ نے تیری پکیزگی دے اندر 18 ایتاں قرآن دیاں نازل کر دیتیاں نے میرے ابیرہ لوگوں اے میں کسے دیاں گلہ اندر آکے اپنی بیوی تے الزام درازیاں نہ کریا کر اے میں محلے دارم دیاں گلہ اندر آکے اپنی بیوی دے بارے انج دیاں گلہ نہ سنیا کر اے بیوی جیڑی مرد دا لباس ہوندی ہے اے مرد بیوی دا لباس ہوندا وے اپنی بیوی کوئی گل کرے تے تحقیق کرنا بھی ضروری ہوندا رے اے بڑے بڑے منافقان دا پروپوگنڈا اے بڑے بڑے معصومانو پریشان کر کے رکھ دیندا رے اے امی عائشہ دی عظمت اے حضرت یوسف تے الزام لگے اے دودھ پیندا بچہ بولدا وے اے مائی مریم تے الزام لگے میرے ابیرہ دودھ پیندا بچہ بولدا وے اے بڑے تے الزام لگاؤ اے بڑے بڑے جانور بول دینے واہ ایسا میں تیری عظمت تو صدقے جاواں تیرے تے الزام لگاؤ نہ بچہ بولے نہ جانور بولے آوے اے اللہ نے ایسا تے الزام لگا رب کائنات آپ ہی بول پہ امی ایسا دی عظمت دے اندر اسے واسطے میں کہنا لوگوں آقا دے پسینے نو امی ایسا نے صاف کیتا منو یاد آگے حضرت کاری عبدالحفیظ فیصل آبادی ساری زندگی امی ایسا دی شام دا ترانہ گایا تے دعا کریا کر دے سن اللہ منو موت آئے تے جس دن امی ایسا وفات پا گئیاں اللہ منو اسے دن موت آوے میرے ابیرہ حضرت کاری عبدالحفیظ اللہ جتھے لیٹے نے اللہ انہاں دی قبر نو جنت دا باغ بنا دے بڑے صدیاں دے بعد ایسے لوگ پیدا ہوندے نے کاری عبدالحفیظ فیصل آبادی صاحب ورگے پڑھیا کر دے سن کچھ ایسے بھی لوگ اٹھ جائیں گے اس دنیا سے کچھ ایسے بھی لوگ اٹھ جائیں گے اس دنیا سے جنہیں ڈھونڈنے نکلو گے مگر پا نہ سکو گے کچھ ایسے بھی لوگ اٹھ جائیں گے اس دنیا سے جنہیں ڈھونڈنے نکلو گے مگر پا نہ سکو گے کلیوں کو میں سینے کا لہو دے کے چلا ہوں کلیوں کو میں سینے کا لہو دے کے چلا ہوں گلشن کی فضا مجھے یاد کرے گی اللہ جتھے کاری صاحب لیٹنے قرآن پڑھیا کر دے قالو سبحانکا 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 قالو سبحانکا ھذا بہتان عظیم اللہ اللہ قرآن پڑھیا کر دے حضرت قاری عبدالحفیظ صاحب فیصل آباد
قرآن پڑھنا بڑا پیارا میٹھا انداز فرماندے نے یا نساء النبی لستن کواحد من النساء ان اتقیتن فلا تخزانا فلا تخزانا۔ اللہ میرے بھائی مرزا حسنین صاحب دی محبت قبول فرمائے، قاری صاحب دا میٹھا انداز بڑی محبت نال سنیا نے یا نساء النبی لستن کاحد من النساء ان اتقیتن فلا تخزعن بالقول فیطمع الذی فی قلبه مرض وقلن قولا معروفا۔ اسے واسطے میں کہنا آقا دے پسینے نو اما ایشا نے صاف کیتا۔ اللہ میرے بیرام دا اونا قبول فرمائے سنیاں دے میرے بھائی عمران گجر صاحب رات نا کل افطاری کیتی میں دعوت دیتی تشریف لے آئے اپنے بیرا ساتھیانوں بھائی مدثر صاحب میرے بھائی عثمان صاحب بنگلہ گگیرہ تو آئے نے میرے بھائی سجاول صاحب بابر صاحب اے سارے احباب زہیب صاحب رانا عبدالقیوم دیگر اللہ پاک نہ سب دا آؤنا مل بیٹھنا قبول فرمائے۔ آخری محبت والی گل جڑا ماں ایشان المحبت کر دا میرا اللہ دی قسم میں باوضو منبر تے کھڑا ہوں میرا دل کر رہا میں تہجد دا ویلا جدو میں اے پیا پڑھنا سا سیرت ایشا تے میں پڑھ دیاں رب دی قسم باوضو منبر تے کھڑا میری آنکھاں برس گئیاں یہ کیسے معصوم لوگاں تھے لوگ الزام لا کے زندگی بیران کر کے رکھ دیندے نے میمیاں بیوی دے اندر جدائیاں پا دیندے نے اللہ اللہ محبت دی گل آقا دے پسینے نو مائی ایشا نے صاف کیتا۔ ان تسی سبحان اللہ کہہ کے اپنا حصہ پایا دے مینوں پتہ لگ جائے گا تسی اماں نال پیار کرنے والے لوگ بیٹھے ہو سمندری والے ہو میں تہاڈی عظمت نو سلام پیش کرنا جنگل دے اندر منگل لایا جے وہ آخر تک صاف تے میرے ویر بیٹھے سنیا دے بڑی محبت نال آقا دے پسینے نو اما ایشا نے صاف کیتا۔ تائیوں ایشا دی چادر دا تائیوں ایشا دی چادر دا مہکار بڑا سونا تائیوں ایشا دی چادر دا مینوں ایک بندہ کال پیا کہندا سی ایس مجلس اندر بیٹھا ہمدا حضرت جی فیصلہ آباد والے لوگ سبحان اللہ کہندے نے تہاڈی مسجد دے لوگ سبحان اللہ نہیں کہندے مینوں بڑا دکھ ہویا ہن بولیا جے آقا دے پسینے نو اما ایشا نے صاف کیتا تائیوں ایشا دی چادر دا مہکار بڑا سونا تائیوں ایشا دی چادر دا مہکار بڑا سونا عرشاں اتو مولا نے اللہ کو دتیاں گوائیاں نے عرشاں اتو مولا نے اللہ کو دتیاں گوائیاں نے میرے سونے دی بیوی دا ان سارے حصہ پا کے بولے آجے بڑی محبت نال عرشاں اتو مولا نے
لوگوں دتیاں کمائیاں نے میرے سونے دی بیوی دا میرے سونے دی بیوی دا کردار بڑا سونا میرے سونے دی بیوی دا کردار بڑا سونا اللہ پاک جتھے سیدہ امی عائشہ لیٹیاں نے او جنت دا حصہ ہے جنت البقیع دے اندر اور لوگوں میرے مصطفیٰ علیہ السلام دی ذات سب ذاتاں چو آلہ تے میرے مصطفیٰ دی بات ساریاں باتاں چو آلہ سبحانک ہذا بہتان عظیم سیدہ امی عائشہ تے نبی دی بیوی تے الزام لگا سورۃ النور دیاں 18 ایتاں رب نے نازل کر کے دسے ہے کہ نبی دیاں بیویاں پاک نے تے ساری کائنات دے مومنات دیاں ماما نے جڑا ماما تے شک کر دے او حلال دا نہیں ہو سکدا جڑا اپنیاں ماما دے بارے بہتان تے زبان درازی کر دے حضرات اسی زندہ رواں گے اے اہل بیت دا محبت اہل بیت نال محبت کر دے رواں گے جب تک ساڈے جند اندر جان رہے گی منہ اندر زبان رہے گی اہل بیت دا بھی ذکر ہوئے گا نبی دیاں بیویاں دا بھی ذکر ہوئے گا میں تے نوکر ہاں محبت نال بولو سبحان اللہ میں تے نوکر ہاں نبی دی آل دا میں تے نوکر ہاں نبی دی آل دا سارے سید بنے نے سنیا دے بڑی محبت دا جملہ سنیا دے دراؤ ہر کوئی سید کہندا اے اصلی سید کون محبت نال سنیا دے دراؤ ہر کوئی اپنے آپنوں سید کہندا اے اصلی سید کون آ سن حدیث پیغمبر دی تیرے توپ جان سارے دونے تکریم ہے لازم سیدان دی پر سید ہندا کونے آ سن حدیث پیغمبر دی تیرے توپ جان سارے دونے تلیاں تے چک کے حسن نو تے میرے نبی لگے اے فرمانے اے پتر میرا سید ہے دسو اس تو سونا کونے میں تے نوکر ہاں نبی دی آل دا میں تے نوکر ہاں نبی دی آل دا اللہ بیران دی محبت قبول فرمائے سنیاں دے میں تے نوکر ہاں نبی دی آل دا میں تے نوکر ہاں نبی دی آل دا پھلاں دیاں ہندیاں نے کئی قسماں کئی کلر تے کئی ڈیزائن انہاں دی رنگت تک تک کے بھئی ہندی دنیا فینے دو پھول جگتے ایسے نے جڑے میرے نبی دے دل دا چین ایک پھول دا نام حسن یارو تے دوجے پھول دا نام حسین میں تے نوکر ہاں نبی دی آل دا اللہ سانو زندہ رکھے آل رسول دی محبت اندر آخر دعوانا ان الحمدللہ رب العالمین.